سڑ گیا موٹر سائیکل میرا دھپے ای، بہت گرم ہویا کھڑا ایہہ تاں۔ ایہنوں پہلاں چھاں تے کھڑا کردے آں۔ ایتھے کھلو 5 منٹ، فیر بہواں گے تیرے اتے۔ السلام علیکم، کی حال چال آ جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے آں اج دا ولاگ۔ اج نا اسیں چلے آں اک دعوت تے۔ گرمیاں ہے پر شادی ہوئی ہے اک، اوتھے چلے آں دعوت تے۔ ساڈے ایتھے نا، اسیں رہندے میانوالی وچ، ساڈے ایتھے نا دو طرح دے اوہ رہندے، اک مہاجر جیہڑے انڈیا توں آئے ہوئے اوہ لوک، اک ہیگے لوکل ایتھے دے۔ جیہڑے لوکل آ نا، اوہناں دا مہاجراں دے نال تھوڑا رہن سہن، شادی ویاہ دی تقریبات وغیرہ سارا نا تھوڑا مختلف آ۔ تہانوں دکھاواں گے اج۔ فیر جے کدی مہاجراں دی شادی ہوئی نا، اوہدے وچ تسیں دیکھیو، تہانوں فرق جیہڑا نا اپنے آپ نظر آ جائے گا، فرق کی ہے دوواں دے وچ۔ جیہڑا سب توں وڈا فرق ہے نا، ایہہ ہیگا نا ولیمہ، اوہ برات توں پہلاں ہو جاندا تے ساڈا جیہڑا ولیمہ ہوندا برات توں اگلے دن جا کے۔ چلدے آں، تہانوں دکھاواں گے سارا کجھ، ساڈے نال جڑے رہیو۔ جے تسیں ساڈے چینل تے نویں آئے ہو تاں ساڈے چینل نوں سبسکرائب کریو تے بیل آئیکن نوں ضرور پریس کریو تاں جو ساڈے آؤن والی ویڈیو تہاڈے کول پہنچدی رہوے۔ چلدے آں، نکلدے۔ ہن موٹر سائیکل گرم ہویا کھڑا سی، دیکھدے آں، چیک کردے آں ٹھنڈا ہویا کہ نہیں۔ گزارا ہو گیا، ہن چلیے۔ اچھا جی، دعوت والے گھر اسیں پہنچ گئے آں۔ لوک آئے کھڑے آ، کجھ لوک کھا کے جاندے پئے واپس، باقی اوہ سامنے تمبو لگیا ہویا، اوہدے تھلے عوام ساری بیٹھی آ۔ شفٹاں وائز لوکاں نوں بلاندے اندر تے بلا کے کھانا کھواندے پئے آ۔ سارے لوک واپس نہیں جان گے، جیہڑے لوک برات نال جانا وا اوہ ایتھے ہی بیٹھے رہن گے۔ انتظار دیاں گھڑیاں ہو گئیاں ختم، کھانا کھان واسطے سانوں بلا لتا گیا۔ زیادہ دیر انتظار نہیں کرنا پیا، تھوڑی دیر ہی کھڑے ہوئے آں تے بلاوا آ گیا اندروں۔ کھانا کھان واسطے نا ایتھے 3 توں 4 گھنٹے ٹائم ہوندا، اوہدے وچ لوک آندے رہندے آ، کھانا کھاندے رہندے آ تے جاندے رہندے آ۔ کھانے دی پکائی وغیرہ دا سارا انتظام ایتھے ہی کیتا گیا۔ اوہ سامنے روٹی بندی پئی ہے، ایدھر دیگاں وغیرہ بنیاں ایس جگہ تے۔ موسم ٹھیک ٹھاک گرم آ، گرمی توں فیر پکھے لگائے ہوئے آ تے سارا نظام جیہڑا نا نیچے بٹھا کے کھانا کھوان دا بنایا گیا وا۔ دولہے دے جیہڑے کزن وغیرہ اوہ سارا کھانا سرو کردے پئے آ۔ کھانے دے وچ کالا باغ والا حلوہ، اس توں بعد فیر وڈا گوشت بنایا گیا وا تے نال روٹی۔ اگے دیکھ کے روٹی کھا لا۔ مولوی بھائی کم کردا پیا۔ میرے نال لکھ دے چوتھی پلیٹ۔ تیرے چوتھی پلیٹ ہی ہے تیری۔ چوتھی یار۔ چوتھی نہیں، تیسری ہے۔ کھانا کھا کے باہر نکلو تے باہر چارپائی دے اتے دو بندے بٹھائے گئے آ، جیہڑے نیندا یا سلامی دولہے نوں کہہ لو، اوہ جیہڑی وصول کردے پئے ایتھے۔ نال نال بندے دا نام وی لکھی جاندے آ۔ دعوت اسیں کھا لئی آ، پر ایہدے وچ سانوں نہ دولہا نظر آیا کتے تے نہ دولہے دا والد۔ مبارکباد دینی سی اوہنوں۔ ہاں، ایہی آ، چل۔ اچھا، دعوت ولیمہ تسیں دیکھ لئی ساری کداں ہوندی ایہناں دی۔ دعوت ولیمہ ہو گئی آ۔ ہن جیہڑے باہر بندے بیٹھے آ نا، ایہہ وی تے ہور جیہڑے رشتے دار وغیرہ آئے آ، ایہہ سارے ہن جان گے برات دے نال۔ اوتھے جا کے نا پر ایہناں نے روٹی شوٹی کوئی نہیں کھانی ہیگی۔ پہلوں رواج ہوندا سی، ایہناں نوں پانی وی نہیں دیندے ہوندے، جیہڑی برات آندی سی نا، پر ہن پانی شانی پلاندے آ، روٹی شوٹی کوئی نہیں ہوندی اوتھے۔ اوتھے بس ایہناں نے جانا وا۔ نکاح تقریباً پہلاں ہویا ہوندا یا فیر نکاح ہوؤگا، نکاح توں بعد رخصتی ہوئے گی، بعد گھر آ جان گے، بس شادی ختم۔ ایہناں دی شادیاں تے نا اکٹھ وی زیادہ ہوندا، زیادہ لوک اکٹھے ہوندے آ، کیونکہ ایہناں دے تقریباً جیہڑے رشتے دار آ نا، اوہ تقریباً سارے نا اسے ضلعے دے وچ بیٹھے آ۔ فیر سارے ہی آ جاندے آ تے اک بندے دی نہیں، پورے پورے خاندان دی دعوت ہوندی آ تے برات نال وی ساریاں جانا۔ تے برات زیادہ تر جاندی آ ٹریکٹر ٹرالیاں تے۔ ایتھوں ٹریکٹر ٹرالیاں تے بہن گے تے سدھا اوہناں دے گھر۔ اوہ نزدیک ہوندا نا ایس واسطے، جے تھوڑا دور ہووے تے فیر بساں وغیرہ یا کوچاں اوہ کرا لیندے آ۔ ہن آئے بیٹھے سی بھائی نوید ہوناں کول، ندیم ہوناں دے بھائی آ وڈے ایہہ۔ ایہہ ساڈے نال ہی گیا سی دعوت تے۔ ایہناں کول ایتھے ہن چاہ شاہ پیندے آں، چاہ پی کے تے فیر گھر جاواں گے۔ لایا ہویا ایہناں نے کم آ، لگے ہوئے مستری، ایہہ کم کردے پئے آ۔ اوہ کتھوں کڈھ کڈھ لئی جاندے او مصالحہ؟ اچھا، مستری رانا عدنان صاحب، ایہہ وی ساڈے پنڈ دے آ، تے حسیب خان، ایہہ وی ساڈے پنڈ دا، تے رانا فیصل صاحب۔ اوہ ایتھے فیصل آباد نا سوہنا جگدا۔ کنے دا؟ 40 روپے دا۔ اچھا۔ اس واسطے پیندی نہیں چاہ۔ لا لا چھاپ لا۔ اصل تے مستری بن جا چنا۔ چنائی کردا ہاں۔ چنائی کردا وا؟ ویسے تاں آمد کی آ، دھیان نہ کرے کدی۔ او بہت لما، بہت جائے۔ بس کتے بہتا لا دیویں ویڈیو بناؤن چکر چ۔ او نہیں۔ خالی ہے ویسے جگہ۔ کدھر چکیا رینچ؟ نلکا ٹھیک کرتا وا۔ چلا کے دکھا ایہنوں۔ دو سٹاں ماریاں اتے میں ایہنوں گز نوں۔ ٹھیک ہو گیا۔ یہ صوفی محمد اشرف کا نواسہ ہے۔ اس نے دو نلکے کو چوٹیں لگائی ہیں اور اس کے بعد نلکے پانی دینے شروع ہو گئے۔ شادی دی لگی نا۔ پاپا دی شادی لگی۔ چپ، چپ۔ اچھا جی، اسیں وچھی دے سنگ اسیں ساڑ لئے آ۔ ہن نا 15-20 منٹ، ادھا گھنٹہ ایہدے کول کھلونا پینا، تاں جو جدوں دوائی اثر پاندی آ نا تے ساڑ پیندا فیر۔ ایہہ نا فیر کھر ماردی آ، رسی دے نال نا صاف کرن دی کوشش کردی اے دوائی نوں کہ اوہ صاف نہ کر لوے۔ صاف کرن دے نال جتھے لگی ہوئی دوائی، اوہ جگہ فیر سڑدی کوئی نہیں، سنگ دوبارہ اگ آندے آ۔ تے دوائی دا اگر پونجھا لگ جاوے، جس تک دوائی جاندی اے نا، اس تک جیہڑے نا جلد سڑ جاندی اے۔ ایہہ سی ساڈا اج دا ولاگ۔ تہانوں کداں دا لگیا، کمنٹ وچ ضرور دسیو۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔